ہر رشتہ دوسرے واسطے غیر مخلص ہو سکتا ہے، شاگرد استاد واسطے غیر مخلص ہو سکتا ہے، بیوی اپنے شوہر واسطے غیر مخلص ہو سکتی ہے۔ لوگوں عظیم تو عظیم رشتہ بھی اپنے دوسرے واسطے غیر مخلص ہو سکتا ہے، لیکن اگر مخلص ہوندے نے تے صرف پاوے کملے رملے کیوں نہ ہون والدین ہوندے جے۔ جی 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 اسے کر کے تے میں اللہ دا قرآن پڑھ رہا، فلا تقل لهما اف ولا تنهرهما، یہ ترجمہ اپنی زبان اندر یا ذرا ادنا جے طالب علم کو سن لینا، میں کہنا جڑ قدمہ ہیٹھو جنت لبدی، قدمہ ہیٹھو جنت لبدی، ماں نو جھڑ کے گل نہیں پبدی، قدمہ ہیٹھو جنت لبدی، ماں نو جھڑ کے گل نہیں پبدی، دل دیاں اکھیاں نال جے ویکھے جنت دسے ماں وچ رب دی، کیڈی غم خار بندیا دنیا تے کر خدمت رج رج ماواں دی، پھر لبنی نہیں او بہار بندیا دنیا تے، میں پھر لبنی نہیں او بہار بندیا دنیا تے، میں تینوں آکھاں لکھ لکھ وار کر میرے تے اعتبار بندیا دنیا تے، پھر لبنی نہیں او بہار بندیا دنیا تے، ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا، ادھر سجے پاسے پایا پیشاب کر دیتا ہے، ماں گلی جگہ تے آپ لیٹ جاندی ہے، اٹھا کے دوسرے پاسے پا لیندی ہے، گھنٹہ ایک نہیں گزریا اوتھے بھی پیشاب کر دیتا ہے، ماں چک کے چھاتی تے لٹا لیندی ہے، ساری رات کلیجے نال چمٹا کے ہی رات گزار دیندی ہے، ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا، کیڈا کیتا ہے ماں نے پیار بندیا دنیا تے، پھر لبنی نہیں او بہار بندیا دنیا تے، ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں، ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں، پت بچا لے ربا میرا مینوں دے تو مار بندیا دنیا تے، پھر لبنی نہیں ہو بہار بندیا دنیا تے، ماں اپنے پتر دی تھان تے آپ مر جاندی جے، جسیوں واقعات اخبارات اندر پڑھ دے ہو، کتنی جگہ تے انج دے واقعات آئے، بچہ چل دی گاڑی تو گریا، ماں نے مگر چھال لا دیتی، ماں مر گئی تے بچہ بچ گیا، تینوں تھڈا لگے تے ماں کہندی ہائے ماں مر جاوے